وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ، اے محبوبہ جو کچھ تسی نہیں سو جان دے اسی سارا کچھ تانوں سکھا دیتا ہے۔ ایک باری اچھی بولو سبحان اللہ۔ اے محبوبہ آپ جا کے قرآن پڑھ نہیں، اللہ سونے نے قرآن پاک دے وچ واضح فرما دیتا ہے، اے محبوبہ جو کچھ تسی نہیں سو جان دے اسی سارا کچھ جان تانوں علم عطا کر دیتا ہے۔ ایک کنا علم عطا کیتا ہے، پڑھو مسلم شریف حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، آپ حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سویر فجر دی نماز پڑھائی، فجر دی نماز پڑھا کے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم منبر تے جلوہ فرما ہوئے، آپ نے ظہر دی نماز تک خطبہ ارشاد فرمایا، پھر جدو ظہر دا ٹائم ہویا آقا علیہ السلام منبر تو تھلے تشریف لے آئے، آپ نے نماز پڑھائی، پھر جناب علی آپ پھر منبر تے جلوہ فرما ہو گئے، حتیٰ کہ عصر دی نماز تک میرے تواڈے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، پھر عصر دی نماز دا جدو ٹائم ہویا آقا علیہ السلام اتر کے عصر دی نماز پڑھائی، پھر عصر دی نماز پڑھا کے پھر منبر پہ جلوہ فرماوے۔ حضرت عمر فاروق اعظم فرماندے نے کہ پھر مغرب دی نماز تک میرے تواڈے نبی نے خطبہ ارشاد فرمایا۔ حضرت عمر فرماندے نے او جب تو دنیا بنی سی او تو لے کے قیامت والے دن جدو جنتی جنت وچ چلے جان گے، دوزخی دوزخ وچ چلے جان گے، ادو تک جو کچھ ہوے گا آقا علیہ السلام نے سارا کچھ بیان فرما چھڑیا ہے، سارا کچھ ہی آقا علیہ السلام نے بیان کر دیا۔ اچھی بولو سبحان اللہ۔ تسی اچھی بولنا ہے تے منافقاں نوں اگ لگنی ہے، اور اچھی بولو سبحان اللہ۔ حضرت عمر آکھن میرے آقا علیہ السلام نے او جدوں جو دنیا بنی اتھوں لے کے تے او جدوں فیصلے ہو جان گے تے جنتیاں دا بھی فیصلہ ہو گیا، دوزخیاں دا بھی فیصلہ ہو گیا تے او جنت وچ تے او دوزخ وچ او جدوں اوتھے تک جو کچھ ہونا ہے تے پیچھے جو کچھ ہویا ہے تے جو ہو رہا ہے، حضرت عمر فرماندے نے آقا علیہ السلام نے سارا کچھ ہی بیان فرما چھڑیا ہے۔ آپ فرماندے نے کہ جن نے پھر جنہ کو یاد رکھیا انہوں انہاں کو یاد رہ گیا تے جن نے جو بھلا دیتا وہ بھول گیا، ورنہ آقا علیہ السلام نے چیز چھڈی کوئی نہیں، میرے تواڈے نبی نے چیز چھڈی کوئی نہیں۔